جنہ دین اسلام آسان ہے، اللہ دی زمین پہ ایسا کوئی دین آسان نہیں۔ چھوٹا جہا بچہ میں کھڑا کراں لوگوں، 7 8 10 سال دے بچے، 12 سال دے بچے، 15 سال دے بچے قرآن کریم دے 30 سپارے اپنے قرآن وچ محفوظ رکھ دینے۔ کوئی بچہ لے کے اللہ دی زمین تو جڑا پوری تورات یاد کیتی پھردا ہوئے، جڑا انجیل یاد کیتی پھردا ہوئے، جڑا زبور یاد کیتی پھردا ہوئے، نہیں ملدے۔ چھوٹے چھوٹے معصوم بچے تانوں ملن گے جڑے فر پورے قرآن دے 30 سپارے سنان گے۔ پھر سمجھ آندی ہے لوگوں، ایک قرآن بڑا آسان قرآن ہے۔ پھر اگلی بات سنو لوگوں، نبی پاک دیاں حدیثاں بھی بڑیاں آسان نے۔ کوئی تانوں اس دنیا تے ایسا بندہ نہیں ملے گا جن نے عیسیٰ علیہ السلام دیاں حدیثاں نو زبانی یاد کیتا ہوئے تے ساریاں حدیثاں محفوظ ہون او دے سینے دے اندر۔ کوئی ایسا تانوں بندہ نہیں ملے گا جنہیں جناب سیدنا موسیٰ علیہ السلام دے فرامین تے انہاں دیاں حدیثاں نو مکمل طور تے یاد کیتا ہوئے تے او دے سینے وچ موجود ہون۔ میں کئی محدثین دکھا سکدا جڑے لکھ تو زیادہ حدیثاں دے حافظ سن۔ میں اج بھی کئی ایسے لوگ دکھا سکدا جنہاں پوری بخاری شریف نو اپنے سینے دے اندر حفظ کر کے محفوظ کیتا ہوا ہے۔ میں ایسے کئی لوگ دکھا سکنا جنہاں صحیح مسلم حفظ کیتی ہوئی ہے۔ میں ایسے کئی لوگ دکھا سکنا جنہاں مشکات حفظ کیتی ہوئی ہے۔ سمجھ آندا ہے لوگوں، اللہ دی زمین تے جتنا دین اسلام آسان ہے ایسا کوئی دین آسان نہیں۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں اور بھائیوں، کئی خطبات جمعہ تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی مبارک دے بہترین پہلو تساں آپ دے سامنے پیش کرن دی سعادت حاصل ہو رہی ہے۔ آج بھی نبی علیہ السلام دی ایک خوبی، ایک کھول دیو بندو کھول دیو، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم کی سیرت کا ایک عظیم پہلو تساں آپ دے سامنے پیش کرن دا ارادہ ہے۔ اللہ رب العالمین تو دعا ہے جو کچھ میں قرآن و سنت وچوں تساں آپ دے سامنے اللہ دی توفیق نال بیان کراں، اللہ میرے سمیت تساں سب احباب نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ دنیا دے اندر اگر کوئی بیٹا اپنے باپ دا نافرمان ہو جائے، بات نہ منے، کہنا نہ منے، آنکھیں نہ لگے، یا کوئی شاگرد اپنے استاد دا باغی ہو جائے اور وہ اپنے استاد دی بات نہ منے، انہاں دی تربیت تے عمل نہ کرے، یا کوئی نوکر اپنے مالک دے اگے سیدھا ہو جائے اور کہے میں کوئی گل نہیں کرنی، میں نہیں چل سکتا ہے جناب، تو اس وقت سیانے تے عقل مند جڑے لوگ نے نا، وہ پچھلے اچھے گزرے لمحات دی اس نو یاد دلا دے۔ مثلا کوئی بیٹا اپنے والد کا نافرمان ہو جائے تو لوگ انہوں سمجھا دے نے اج تو اکڑنا ہے اپنے ابے اگے، اکھاں وکھانا ہے اپنے باپ نو، تو وہ وقت یاد کر جدوں تیرا والد تیری خاطر اتنیاں مزدوریاں کرتا رہا ہے، محنتاں کرتا رہا ہے، کئی باری یاد کروان گے تو بیمار سے اساں تیرے ابے نو دوڑدا ویکھیا، لوگوں کو ادار کر کے تیرا علاج کیتا، تو صحت مند ہویا، اج اپنے ابے نو کھاں وکھانا۔ یا چھوٹی عمر دے کوئی ایسے واقعات یاد کروا دینے کہ اپنے ابے دی اس نیکی نو یاد کر، اپنے ابے دے اس احسان نو یاد کر، جدوں تو بکھا سے پیاسا سے، حالات بڑے مشکل سن، اوکھے حالات سن، ڈبل مزدوری کر کے، ڈبل محنتاں کر کے، اوور ٹائم لا کے بھی بندہ راتاں نو جاگ کے چوکی دارا کرتا رہے، ہاتھ تے اپنی جان ہتھیلی تے رکھ کے، ہاتھ تے رکھ کے تیری خاطر مزدوریاں کرتا رہے، اج تو او دا کہنا نہیں بنتا۔ جدوں یہ احسان، یہ نیکیاں اپنے باپ دیاں محبتاں بیٹے نو یاد ہوندیاں نے تو بیٹا اپنے باپ دا کہنا بھی من لیندا ہے تے اپنے باپ دے اتوں اپنی جان قربان کرن واسطے بھی کئی مرتبہ تیار ہو جائے۔ شاگرد استاد دا باغی ہو جائے تو پھر یاد کروایا جاتا ہے، وہ وقت یاد کر جدوں تینوں الف نہیں سی ہوندی، تینوں کچھ بھی نہیں سی پتا، چھوٹا جہا سے تے تینوں پڑھایا، تینوں سمجھایا، تینوں اتنا کچھ کیتا، اج تو کچھ بولن والا ہو گیا تو استاد نو کھاں کھانا۔ مالک دے اگے اگر نوکر اکڑیج جائے تے مالک سمجھاندا ہے، تو وہ وقت یاد کر جدوں تینوں کوئی کم نہیں سی ہوندا، کوئی تینوں ملازم رکھن واسطے تیار نہیں سی، میں تینوں اپنا ملازم رکھیا، نوکر رکھیا، تیرے نال اتنیاں محبتاں کیتیاں، اتنا پیار کیتا، تے اج تو میریاں وہ ساریاں نیکیاں بھول گیا۔
تو پھر وہ باغی شگرد نافرمان بیٹا اکڑ رکھن والا نوکر اپنے مالک دی، اپنے والد دی، اپنے استاد دی تابے داری تے آ جاتا ہے. کیوں؟ کیونکہ وقت دیاں گزرے وقت دیاں نیکیاں تے احسان یاد ہو گئے. تو اج نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تو دور ہونے والی امت آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی اطاعت اور فرما برداری نو چھوڑ دین والی امت، اس امت واسطے بھی ضروری ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام دے احسان، آپ دیاں نیکیاں، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں مہربانیاں، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں اپنی امت واسطے کیتیاں گئیاں آسانیاں نو یاد کروایا جائے تے امت دے دل میں تڑپ پیدا ہوئے کہ اتنے محسن پیغمبر جنہاں ساڈے واسطے اتنے احسان کیتے، جنہاں ساڈے تے اتنیاں مہربانیاں کیتیاں، جنہاں ساڈی خاطر اتنیاں تکلیفاں برداشت کیتیاں، اس امت دے جدوں دل دے اندر اس نبی دا احسان آئے گا، اس نبی دی مہربانی دے واقعات آن گے، اس نبی دی شفقت دے واقعات آن گے، تو ضرور اس امت دے لوگ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نافرمانی چھوڑ کے اللہ دے پیغمبر دی تابع داری تے فرما برداری کریں گے. دو طبقے نے جنہاں اس امت نو نبی پاک تو دور کیتا ہے. اللہ دی زمین تے دو طبقے نے جنہاں اس امت نو نبی پاک دا نافرمان بنایا. ایک تے او طبقہ جنہیں ایڈی کو سختی کر دیتی ہے دین اندر، ایڈی کو سختی کر دیتی ہے، بندے سمجھتے ہیں میں دین تے عمل کرنا ناممکن ہو گیا، مشکل ہو گیا. اکثر بندیاں کو سنن نو ملتا ہے بھئی بچیاں نو پالیے یا دین نو اپنائیے، کی کریے؟ مجبور اینے ہاں، بچے پالنے اوکھے نے، مزدوری کرنی اوکھی ہے، یہ دین ایڈا اوکھا کر کے پیش کیتا ہے، ایڈا اوکھا دین کون عمل کرے؟ لہٰذا ہونا ہے سمجھ لیا ہے کہ اے دین موریاں واسطے وے، ساڈے واسطے روزی روٹی کمانا ہے تے ساڈی یہ ہوئی ذمہ داری. ایک یہ طبقہ جنہاں دین اتنی سختی کی تھی، اتنی شدت کی تھی کہ لوگاں نو یہ محسوس ہونے لگ پیا کہ دین تے عمل کرنا ساڈے وس دا کام ہی نہیں، ساڈی اوقات تو باہر، لوگ دین تو دور ہو گئے. میں اس کی ایک مثال دینا. اپنے علاقے دے اندر میں ایک بندے نو آکھیا یار نماز شماز پڑھیا کر، تو انی ساری عمر ہو گئی ہے تو نماز نہیں پڑھدا. انہیں آکھیا جی پڑھا. ساڈے گھر دے بالکل نال بحریہ ٹاؤن کالونی ہے، انہیں نمازاں شمازاں شروع کر دیتی. وہ بحریہ ٹاؤن کالونی دے اندر ایک قاری صاحب ہیں، تو وہ قاری صاحب دے کول گیا تے انہیں آکھیا بھی پہلے تے نظر نہ میں آندا ہن بڑیاں نمازاں شمازاں شروع کیتیاں نے. جی انہیں کہا جی بس دسیا نے تے میں ہن نمازاں شمازاں پڑھنیاں نے. انہیں آکھیا پچھلیاں نمازاں وہ کون ادا کرے سی؟ وہ کیڑیاں نمازاں؟ انہیں کہا لے بھئی اینی تیری عمر ہو گئی ہے، پیچھے جڑے سال تو نمازاں نہیں پڑھیاں انہاں دا کی بنے گا؟ انہیں آکھیا بھی وہ قاری صاحب نے دسیا بھی وہ معاف نے، میں توبہ کیتی ہے، نمازاں شروع کیتیاں نے، اللہ اپنی رحمت فرمائے گا. مولویہ نے آکھیا لے بھئی ایڈا سوکھا کام ہے، بھئی ایڈا سوکھا کام، قضائے عمری دینی پائے گی، قضائے عمری. انہیں آکھیا قضائے عمری کی ہوندی ہے؟ میں نے نہیں پتا. انہیں آکھیا لے جڑیاں پچھلیاں نمازاں تو چھڈیاں نے نا، او ساریاں نمازاں دا جمن کو لے کے جدوں بالغ ہویا سے، اس جدوں نمازاں فرض ہوئیاں سن اس دور تو اج تک حساب لا تے ساریاں نمازاں دیاں رکعتاں گن تے ایک ایک نماز پوری کر کے اے پوریاں نمازاں پڑھسیں تے چھٹی ملدی ہے، نہیں تاں تے کوئی چھٹی کہیں. وہ بندہ شدہ باغی ہو گیا بھئی اتنے سال 40 سال دے قریب عرصہ میں نماز کو نہیں پڑھی، میں صاحب لاواں تے کنے ہزار نماز بندی ہے تے کنے لکھ رکعات بندی ہے تے میں کیویں پڑھا؟ ساری زندگی سجدے ہی نہیں تھی رکھانا، سجدے ہی نمازاں ہی پوریاں کردا رہنا تے پھر بھی رکعتاں بھی پوریاں نہیں ہوندیاں تے نمازاں بھی پوریاں نہیں ہوندیاں تے اونج ہی سہیاں جویں پہلے سن. اس مولوی نے دور کیتا ہے دین تو، اس سختی دی وجہ تو اس بندے نے، یہ بندہ دین تو دور ہو گیا ملہ دی اس جہالت دی وجہ تو، اس سختی دی وجہ تو. ٹی وی تے تساں دیکھو آن لائن رمضان اچ پروگرام ہوندے نے، ویسے بھی ہفتے اچ کتے نہ کتے کوئی نہ کوئی آن لائن پروگرام ہوندا ہے. سوال ہوندا ہے جی 50 سال میری عمر ہو چکی ہے، میں نے پیچھے 50 سال نمازیں ادا نہیں کی، اب نمازیں پڑھنا چاہتا ہوں، کیا طریقہ کار ہے؟ مولوی صاحب کہتے ہیں توبہ کرو، معافی مانگو، اس کے بعد پچھلی نمازوں کا حساب لگاؤ، ساری نمازیں قضائے عمری کے طور پہ ادا کرنی پڑیں گی، تب معافی قبول ہے، ورنہ معافی قبول نہیں. وہ بندہ آندا لے وی ونجی ٹھیک ہے. ہن کیڑا 50 سالاں دا حساب لاوے تے سال دو پتہ نہیں کل ہی مر جائے، وہ مولوی کتوں پوریاں کراوے اس بندے کو؟
عشق دے لوگ دین تو دور ہو گئے نے اس ملاں تے مولوی دی جہالت دی وجہ تو، اے دے سختی دی وجہ تو، اے دی شدت دی وجہ تو۔ مولوی صاحب نے انہوں دسیا نہیں کہ ساڈا دین اتنا آسان دین ہے۔ 70 سال دے ہی بندہ گناہ لے کے آوے سچے دلوں اللہ پاک کو ایک باری معافی مانگ لوے، اللہ پچھلے 70 سال دے گناہاں نوں صرف معاف ہی نہیں کردا لوگو، اللہ پاک پچھلے 70 سال دے گناہاں نوں نیکیاں تبدیل فرما دے۔ اس ملا نو کوئی سمجھاوے، اس مول صاحب نو کوئی سمجھاوے، امت نو جین دیو۔ قرآن اللہ خود کہہ رہے لا یکلف اللہ نفسا الا وسعها، اللہ پاک تہاڈی قوت تے طاقت تو زیادہ تہاڈے تے وزن نہیں پاندا۔ اور اللہ پاک نے قرآن کریم دے ایک اور مقام تے فرمایا یرید اللہ ان یخفف عنکم، اللہ پاک دا دل ہے، اللہ چاہتا ہے کہ اللہ پاک تہاڈے حالات دی، تہاڈے معاملات دی تہاڈے تو تخفیف کر دے، کمی کر دے، زیادہ وزن تے بوجھ تہاڈے تے نہ ہوئے۔ کیوں؟ اللہ فرماتا ہے اس لئی کیونکہ وَخُلِقَ الْإِنسان، اللہ پاک نے جدو انسان نو بنایا ضعیفہ، کمزور پیدا کیتا ہے۔ اللہ نو پتہ ہے میرا بندہ کمزور ہے، اے کام نہیں کر سکتا، اللہ نو پتہ ہے میرا بندہ کمزور ہے، اے معاملہ نہیں کر سکتا، اللہ پاک نے وہ ذمہ داری تے وہ بوجھ اپنے بندے تے پایا ہی نہیں۔ ملا آندے نہیں یہ پینا ہی پینا، مول صاحب آندے نے نہیں یہ پینا ہی پینا۔ یعنی پہلا وہ طبقہ جس طبقے نے دین تو لوگوں نو دور کیتا ہے، وہ طبقہ کیا ہے کہ بھائی پچھلیاں معاف کران لئی نا ادا کرنیاں پینیاں نہیں۔ یعنی جہالت دے مسئلے گھڑ کے، جہالت دی سختی تے شدت کر کے لوگوں نو دین تو دور کر دیتا ہے، لوگ اللہ دے قریب آ ہی نہیں سکتے۔ مثال دے طور تے او 100 بندے دا قاتل، 100 بندے دا 99 قتل انہیں کیتے تے مسئلہ پوچھ بیٹھا ایک صوفی کو، عالم نہیں سی، حدیث پڑھو، صوفی سی وہ بندہ جہدے کول مسئلہ پوچھیا سی، مشہور سی بھی مولوی ہے، مولوی نہیں سی، مشہور سی بھی بندہ چنگا ہے لیکن وہ دے کول علم نہیں سی، وہ دے کول مسئلہ پوچھیا وے 99 قتل کیتے نے کی خیال ہے تیرا؟ انہیں کہا لے تیری کتھوں معافی ہونی، تیری کتھوں؟ انہیں کہا چلو معافی ہونی نہیں، 100 دی گنتی دے پوری کرو، انہوں بھی ذبح کر قتل کر تو قتل ہو گیا۔ پھر کسی اہل علم بندے کو، عالم بندے کو، سمجھدار تے پڑھے لکھے بندے کو گیا، انہیں جا کے مسئلہ پوچھا، انہیں آکھیا اللہ دے بندیا رب تے بڑا رحیم ہے، اللہ تے بڑا کریم ہے، رب تے بڑا غفور ہے، تیرے گناہ معاف ہو جان گے، لیکن شرط ہے علاقہ چھڑ دے، کیونکہ اس علاقے چ رہندیاں تیری صحبت خراب ہوئی ہے، تیرا مزاج طبیعت خراب ہوئی ہے، پھر کوئی مسائل نہ بن، علاقہ چھڑ تے اللہ کو سچی توبہ کر، رب معاف کر دے گا۔ پھر لوگوں تساں پڑھیا نہیں حدیث پاک نبی علیہ السلام نے فرمایا بندہ جا رہا ہے، بندہ جا رہا ہے، رستے چ ہی موت آ گئی، رستے چ ہی موت آ گئی، عمل کوئی نہیں کیتا، صرف توبہ کیتی، اور جڑی وستی جا رہا سی اس وستی دا سفر دور ہے، جڑا سفر طے کیتا ہے وہ تھوڑا ہے، اللہ پاک نے معاف کر دیتا توبہ دی بنیاد تے۔ جاہل بندے کو جاؤ گے پھسو گے، جاہل بندے کو مسئلہ پوچھو گے ایویں ہی ٹکر پاڑ مولوی، حلوے دی پلیٹ تے وکن والے مولوی، کھیر دے پیچھے نسن والے مولوی کو مسئلہ پوچھو گے شدت ہوئے گی، تسی خراب ہوو گے، زندگی خراب ہوئے گی۔ مسئلہ پوچھو کسی اہل علم تو پوچھو، مسئلہ پوچھو قرآن حدیث والا مسئلہ پوچھو، زندگی آسان ہو جائے گی، تسی اللہ دے دین دے قریب ہو جاؤ۔ دوسرا وہ طبقہ ملحدین دا طبقہ، دوسرا وہ طبقہ منکرین حدیث دا طبقہ جنہاں لوگاں نو دین تو دور کی، اللہ ایڈی بھی کوئی نہیں سختی، ایڈا بھی کوئی نہیں، مثلا مولویاں نے ایویں دین سخت کر مارے، مولویاں نے ایویں شدت کر، بس تسی جنج مرضی رہو، دو کام کیتی رکھو، با اللہ کو ڈردے شدے رہو تے بندیاں دے حق بھی نہیں مارنے، بس معاملہ پورا ہو جائے گا، نمازاں شمازاں ہیں، اللہ پاک اللہ بڑا غفور ہے، اللہ نے معاف کر دینا۔ کوئی شرک کر رہا ہے تو انہوں بھی چھٹی، کوئی بدعت کر رہا ہے تو انہوں بھی چھٹی۔ اے بھی ایسا طبقہ ہے جنہاں لوگاں نو تباہ کیتا ہے، جنہاں لوگاں نو برباد کیتا ہے۔ لوگوں پیغام دیاں اس امت دے اتے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا سب تو بڑا احسان ہے وے اللہ دے محبوب پیغمبر اس امت واسطے مشکل دین لے کے نہیں آئے، اللہ دے پیغمبر اس امت واسطے آسان ترین دین لے کے آئے، نہ زیادہ سختی ہے اور نہ بالکل چھوٹ ہے، درمیانہ دین، درمیانہ اوسط دین، اللہ کو ڈرنا بھی ہے تے رب دی رحمت دی امید بھی رکھنی۔ نبی علیہ السلام دی ترمذی اندر حدیث موجود ہے، آپ نے فرمایا الایمان بین الخوف والرجاء، لوگو ایمان دو چیزاں دا نام ہے، اللہ کو ڈرنا بھی ہے
تے اللہ دے رحمت دی امید بھی رکھنی. جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے ہوندے سن اگر میں پتہ چل جائے اللہ ساری کائنات دے لوگاں نو جنت دے رہے ہے تے ایک بندے نو اللہ جہنم میں سٹن لگا ہے, میں ڈر لگدا ہے اللہ دی ذات تو ڈر رہنا ہے کہ میں کتے عمر نہ ہوا ایک بندہ تے میں نہ اگر پتہ لگ جائے ساری کائنات دے لوگاں نو اللہ جہنم میں سٹن لگا ہے تے ایک بندے نو اللہ نے جنت دینی ہے, مینوں اللہ دی رحمت تے امید دینی ہے, مینوں لگدا ہے میں عمر ہی ہوواں گا. اللہ دی رحمت اتنی وسیع, دوویں چیزاں برابر چلن گی, اللہ دا ڈر بھی, اللہ دا خوف بھی, اور رب دی رحمت دی امید بھی. نہ اتنی زیادہ شدت تے سختی کہ لوگ دین تو دور ہو جان, نس جان, وہ سمجھن کہ عمل ہی نہیں ہو سکتا اس دین تے. نہ ہی اتنی چھوٹ کہ بندے دین تو انجی دور ہو جان, نمازیں ہی چھڑ دیں, دین ہی چھڑ دیں, قرآن ہی چھڑ دیں, بدت بھی کیتی ہوں, شرک بھی کیتی ہوں. نہیں, رب دی رحمت دی امید بھی رکھنی ہے, دل وچ خوف بھی رکھنا ہے. اے میرے سونے مصطفیٰ کی تعلیم ہے, اللہ دے نبی دا اس امت تے احسان ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی امت واسطے سختی لے کے نہیں آئے, اللہ دے پیغمبر اپنی امت واسطے آسان ترین دین لے کے آئے. نبی پاک نے اپنی امت نو آسانیاں دتیاں نے. اللہ تعالیٰ دے مسئلہ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمایا. اللہ فرماتا ہے یَزَعُ عَنْهُمْ إِسْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ. اللہ فرماتا ہے اساں اپنے نبی نو بھیجیا, اساں اپنے رسول نو بھیجیا, اس خاطر بھیجیا تاکہ وہ نبی انہاں واسطے آسانیاں کرے جیڑا انہاں دی اوقات تو ود کے بوجھ بندیاں تے ہے او بوجھ انہاں تو اتار دے. جیڑیاں اپنیاں گھڑیاں ہویاں سختیاں انہاں دین شامل کر لیاں نے, اے سختیاں میرا پیغمبر انہاں تو دور کر دے. جیڑی اپنی طرف انہاں شدت اختیار کر لئیے, اساں اپنے نبی تے رسول تے پیغمبر نو اس لئی بھیجے ہیں تاکہ ساڈا نبی انہاں تو اس سختی نو دور کر دے. نبی علیہ السلام دی حدیث صحیح بخاری دے اندر موجود ہے. لوگوں روایت دے راوی سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے, حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ان الدین یسرن. لوگوں جڑا دین میں توڑے واسطے لے کے آیا اے تنگی والا دین نہیں, اے سختی والا دین نہیں, اے شدت والا دین نہیں. ان الدین یسرن, اے دین بہت آسان ہے, اے دین بڑا سوکھا دین ہے, اے دین بڑا ایزی دین ہے. اللہ دے نبی دی ایک اور حدیث لوگوں نبی علیہ السلام نے فرمایا بعثت بالحنیفیت السحمتی. نبی علیہ السلام نے فرمایا لوگوں اللہ پاک نے میں زمین تے بھیجیا سختی دے کے نہیں بھیجیا, تنگی تے شدت دے کے نہیں بھیجیا, بلکہ اللہ پاک نے مینوں یک سوئی تے آسانی دے کے بھیجیا. میں لوگاں دے واسطے آسانیاں تقسیم کرن واسطے آیا, میں لوگاں دے واسطے سہولت تقسیم کرن واسطے آیا, لوگاں دی زندگی تو بوجھ ختم کرن واسطے آیا. اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک دن لوگاں کو خطاب فرمایا. لوگاں کو خطاب کردے ہوئے فرمایا یا ایھا الناس, اور لوگوں یہودیوں عیسائیوں تسی سارے دے سارے سن لو, ان دین اللہ فیہ یسر. جڑا دین میں لے کے آیا اے دین بہت آسان دین ہے. اس دین دے اندر کسی قسم دی کوئی سختی نہیں, اس دین دے اندر کسی قسم دی کوئی شدت نہیں, اس دین دے اندر کسی قسم دی کوئی پریشانی والی بات نہیں. بلکہ نبی علیہ السلام جدوں بھی اپنے صحابہ کرام نو تبلیغ
تبلیغ تے بھیجدے سن لوگاں نوں دین دی دعوت دین واسطے بھیجدے سن اللہ دے پیغمبر اپنے صحابہ کرام نوں نصیحتاں فرماندے ہوندے سن انہاں نصیحتاں دے وچوں ایک نصیحت یہ بھی ہے لوگ آپ نے فرمایا میرے صحابہ تسی اللہ دے دین دے مبلغ بن کے جا رہے ہو تسی اللہ دے دین دے دعوت دین والے دائی بن کے جا رہے ہو اے میرے صحابہ تسی خطیب بن کے جا رہے ہو تسی اللہ دے دین دی دعوت دین واسطے جا رہے ہو میرا پیغام سن لو یسیرو ولا تعسرو میرے صحابہ نہ لوگاں واسطے سختیاں پیدا نہ کریا جے جہاں تک ممکن ہوئے انہاں لوگاں نوں آسانیاں دیا جے جتھوں تک ممکن ہوئے انہاں لوگاں واسطے آسانیاں پیدا کریا جے کیونکہ اللہ دے نبی دا جڑا دین ہے لوگو اے دین آسان دین ہے نبی پاک دی جڑی دعوت ہے لوگو اے دعوت بڑی آسان دعوت ہے اللہ دے پیغمبر دا جڑا پیغام ہے لوگو اے پیغام بڑا آسان پیغام ہے جے سمجھ نہ آوے تسی ایک اور انداز سمجھو کئی مولوی تے آندے نے نا وہی قرآن نو سمجھن واسطے 17 علماں دا ہونا ضروری ہے بھاویں اس مولوی نے انہاں 17 علماں دے نام ہی نہ آندے ہو 17 علم ضروری نے قرآن نو سمجھن واسطے حالانکہ قرآن کریم وچ کئی مرتبہ اللہ پاک نے خود فرمایا وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لوگو ہم نے قرآن کو آسان کر دیا لِذِّکْر سمجھنے کے لیے قرآن کریم کو جاننے کے لیے ہے کوئی تم میں سے جو نصیحت حاصل کرے اس قرآن سے مولویاں کیا نا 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 قرآن دا ترجمہ نہ پڑے آجے گمراہ ہو جاؤ گے او مولوی آج بھی تقریراں کر رہے نے نٹ تے انہاں دا یہ بیان بھی موجود ہے جہالت بھرا لوگ پھر بھی اندھی تقلید دی اینک لا کے انہاں دے پیچھے بیٹھے نے انہاں دیاں گلاں بھی سن دے نے واہ واہ بھی کر دے نے ایک مولوی صاحب کو سوال ہویا مولانا کیا اسی قرآن کریم دا ترجمہ پڑھ سکنے ہیں انہیں کہا نا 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 قرآن دا ترجمہ نہ پڑھیا جے گمراہ ہو جاؤ گے میں سمجھتا غیرت مند مسلمان غیرت مند ایمان والا اتھے بیٹھا تے او دی گربان پکڑ کے اندہ خبردار اللہ پاک نے آسمان تو قرآن صرف مولوی واسطے نازل نہیں کیتا اللہ پاک نے آسمان تو جڑا قرآن نازل کیتا ہے ہر مرد واسطے نازل کیتا ہے ہر عورت واسطے نازل کیتا ہے اللہ پاک نے دی خاص کوئی وردی مقرر نہیں کیتی اللہ پاک نے دے کوئی تنگی نہیں رکھی فلانا پڑھ سکتا ہے فلانا نہیں پڑھ سکتا نہیں اللہ نے قرآن نو آسان کر دیتا ہے ہر کسے واسطے آسان کر دیتا ہے جیڑا بندہ اے دے تو نصیحت حاصل کرنا چاہے اللہ پاک اس بندے نو ہر وہ نصیحت عطا فرما دینا قرآن آسان بن کے ہے قرآن سوکھا بن کے ہے جینج بھی سمجھ نہ آوے جنہ دین اسلام آسان ہے اللہ دی زمین تے ایسا کوئی دین آسان نہیں چھوٹا جہا بچہ میں کھڑا کراں لوگو 7 8 10 سال دے بچے 12 سال دے بچے 15 سال دے بچے قرآن کریم دے 30 سپارے اپنے قرآن وچ محفوظ رکھ دینے کوئی بچہ لے کے اللہ دی زمین تو جڑا پوری تورات یاد کیتی پھردا ہوئے جڑا انجیل یاد کیتی پھردا ہوئے جڑا زبور یاد کیتی پھردا ہوئے نہیں مل دے چھوٹے چھوٹے معصوم بچے تانوں ملن گے جڑے فر پورے قرآن دے 30 سپارے سنان گے پھر سمجھ آندی ہے لوگو ایک قرآن بڑا آسان قرآن ہے پھر اگلی بات سنو لوگو نبی پاک دیاں حدیثاں بھی بڑی آسان نے کوئی تانوں اس دنیا تے ایسا بندہ نہیں ملے گا جنہیں عیسیٰ علیہ السلام دیاں حدیثاں نو زبانی یاد کیتا ہوئے تے ساریاں حدیثاں محفوظ ہون او دے سینے دے اندر کوئی ایسا تانوں بندہ نہیں ملے گا جنہیں جناب سیدنا موسیٰ علیہ السلام دے فرامین تے انہاں دیاں حدیثاں نو مکمل طور تے یاد کیتا ہوئے تے او دے سینے چ موجود ہون میں کئی محدثین دکھا سکدا جڑے لکھ تو زیادہ حدیثاں دے حافظ سن میں اج بھی کئی ایسے لوگ دکھا سکدا جنہاں پوری بخاری شریف نو اپنے سینے دے اندر حفظ کر کے محفوظ کیتا ہوا ہے میں ایسے کئی لوگ دکھا سکنا جنہاں صحیح مسلم حفظ کیتی ہوئی ہے میں ایسے کئی لوگ دکھا سکنا جنہاں مشکات حفظ کیتی ہوئی ہے سمجھ آندا ہے لوگوں اللہ دی زمین تے جتنا دین اسلام آسان ہے ایسا کوئی دین آسان نہیں بزرگوں تے نوجوانوں پیچھے نہ ہو اس دین تو کہ یہ دین صرف مولوی سمجھ سکتا ہے یہ دین صرف کوئی علامہ تے مفتی سمجھ سکتا ہے نہیں یہ دین تہانوں بھی سمجھ آ سکتا ہے بس کوشش کرو جڑے مسئلے دا پتہ نہ ہوئے علماء کو پوچھو خود اپنی آنکھاں نال کتاباں پڑھو اللہ پاک ہدایت بھی عطا فرما دے گا تے اللہ دین دے اوتے عمل کرنے دی توفیق بھی عطا فرما دے گا یہ دین بڑا آسان دین ہے میں مختصر کر کے سمجھاواں تانوں کیویں آسان ہے اللہ دے پیغمبر دا فرمان نبی علیہ السلام نے فرمایا بنی الاسلام
علی خمس، لوگو اسلام دی بنیاد 5 چیزاں دے ہوتے ہیں۔ اسلام دی سجان، اسلام دی پہچان، اسلام دا تعارف 5 چیزاں دے ہیں۔ سب تو پہلی چیز شہادت اللہ الہ الا اللہ، شہادت اللہ الہ الا اللہ، گواہی دینا کہ اللہ تو علاوہ کوئی معبود نہیں، گواہی دینا اللہ تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں، گواہی دینا اللہ تو علاوہ کوئی سجدے دے لائق نہیں، گواہی دینا اللہ تو علاوہ کوئی سر و پکار دے لائق نہیں۔ اس چیز دی گواہی دینا کہ جھکنا ہے تے صرف اللہ دے اگے جھکنا ہے، سجدہ ہے تے صرف اللہ دے اگے، حاجت روائی تے مشکل کشائی واسطے اللہ کافی ہے، ایک گواہی دینا۔ دوسری گواہی کیا ہے؟ وَأَنَّ مُحَمَّدَ رَسُولُ اللَّهِ، اور محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے رسول میں، اللہ دے پیغام لے کے آئے، اللہ دے نبی بن کے آئے، اللہ دے بندے تے رسول بن کے آئے۔ ایک گواہی دینا اے اسلام آسان ہے، یعنی اسلام دی پہلی بنیاد کلمہ شہادت ہے لوگو، اسلام دی پہلی بنیاد شہادتین ہے لوگو۔ لیکن میں جڑا پیغام دینا چاہنا، کسی یونیورسٹی ایک داخلہ لینا ہوئے، ہر یونیورسٹی دے اصول تے قوانین تے فارم نے وہ فل کرو گے، سفارش کرواؤ گے اور اصول و قانون اپناؤ گے تے پھر تمہیں یونیورسٹی داخلہ دے گی۔ پھر ہر یونیورسٹی تے ہر کالج دے اپنا اپنا ایک سٹیٹس ہے، وہ سٹیٹس تے پورا اترو گے پھر تمہیں داخلہ ملے گا۔ لیکن اسلام اتنا آسان دین ہے لوگوں، اسلام اتنا آسان مذہب ہے لوگوں، تمہیں سمجھ آ گیا اسلام کہ اسلام حق ہے، تمہیں سمجھ آ گیا اسلام کہ اسلام سچا دین ہے، پھر تسی اختیار کرنا چاہتے ہو، کسی کو جان دی ضرورت نہیں، کوئی فارم فل کرن دی ضرورت نہیں، کسی دے منت دے ترلے دی ضرورت نہیں، دلوں تسلیم کرو اللہ وحدہ لا شریک ہے، دلوں تسلیم کرو محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے بندے تے اللہ دے رسول نے، تسی مسلمان ہو، تہاڈے اندر اسلام آ چکا ہے، تسی مومن ہو چکے ہو، تسی اسلام میں داخل ہو چکے ہو۔ لہذا لوگوں اسلام بڑا آسان دی، لیکن آج کل تے ایک کلمے بھی مولویاں نے بڑے مشکل کر دیتے نے، بڑے مشکل۔ کئی بندیاں نو نکاح دے موقع دے ہوتے اتنی شادی دی خوشی نہیں ہوتی جنہیں کلمے نہ آن دی ٹینشن ہوتی ہے۔ کئی منڈے پریشان ہوتے ہیں، مول صاحب نے 6 کلمے سننے نے، 6 کلمے نہ آئے تو کدے جاواں گے جی؟ 6 کلمے اور بخاری میں ہیں نہیں، یہ 6 کلموں کی ترتیب، یہ کلمہ طیب، یہ کلمہ شہادت، یہ کلمہ تمجید اور چوتھا کلمہ پتہ نہیں کیا کیا، اور میں نے بھی نہیں آندے، میں اتنے سال مدرسے پڑھیا، اے کلمے قرآن حدیث دے ہوندے ترتیب تے مینوں آندی ہوندی، یقین منو نہ نبی پاک نے اے دعاواں ثابت، ایک بازار جان والی دعا نو کلمہ بنایا ہوئے، دعاواں نے نبی پاک دیاں انہاں نو کلمے دے نام دیتے۔ 6 کلمے ہیں تے مسلمان آندے نے 6 کلمے سنا، تو تے نہیں آندے تو قادہ مومن ہے۔ ہن مینوں جو کوئی لے جائے اوتھے تے مینوں آکھے 6 کلمے سنا تے میں آکھاں مینوں تے نہیں آندے 6 کلمے، انہیں کہنا تو مسلمان ہی نہیں۔ اے شدت اسلام ہے، شدت نو نا پسند کر دے لوگو۔ مولویاں نے 6 کلمے سننے نے تے تاں نکاح ہونا ہے۔ کئی پھر مذاق بنائے گئے، ویڈیو موجود نے نیٹ دے اوتے، مذاق بنائے گئے، چل بھئی 6 کلمے سناؤں دے میں نہیں آندے، مولویاں نے میں نکاح ہی نہیں پڑھانا۔ میں نے کہا نبی پاک نے کدی 6 کلمے کسے کو سنے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول ایک بندہ آیا، انہیں آ کے آکھیا اللہ دے نبی میری شادی کروا دیو۔ ایک عورت آئی نبی علیہ السلام نو آکھن لگی اللہ دے نبی میں تواڈے نال شادی کرنا چاہنی ہوں۔ آپ نے فرمایا مینوں ضرورت اور حاجت نہیں۔ وہ بندہ کہن لگا اللہ دے نبی میری شادی کروا دیو۔ آپ نے فرمایا کوئی انگوٹھی کوئی حق مہر لے کے، انہیں کہا میرے کول کچھ بھی نہیں۔ نبی علیہ السلام نے فرمایا کوئی لوہے دی انگوٹھی، انہیں کہا لوہے دی انگوٹھی دی بھی توفیق نہیں۔ آپ نے فرمایا اور کی ہے؟ اللہ دے نبی تھوڑا جہا قرآن ہوندا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا دس ہاں کیڑا کر؟ اللہ دے نبی سورۃ قضا فلاں فلاں سورت میں آندی ہے وہ میں سنا سکدا۔ نبی علیہ السلام نے وہ سورت سنی، وہی حق مہر بن گیا تے اللہ دے پیغمبر نے اس عورت دے نال دا نکاح کروا دیتا، شادی ہو گئی۔ اس حدیث تو کوئی استدلال کر کے اے تے کہہ سکتا ہے کہ قرآن سننا نبی پاک تو ثابت ہے، کلمے سننے ثابت کوئی نہیں۔ اگر اے مولوی کسے نکاح خاں مولوی
کسے منڈے کل کسے نوجوان کو نکاح تو پہلے آکھے ناظرہ قرآن سنا، یقین منو 95% ساڑی آبادی ایسی ہے جنہوں نے صحیح طرح ناظرہ قرآن نہیں ہوندہ، اے قرآن صحیح طرح پڑھن، کیونکہ اس تو بغیر آکھن میں مول صاحب نکاح ہی نہیں پڑھن، اے 6 کلمے والی روایت کتے بھی کوئی نہیں، اے 6 کلمے والی سختی کتے بھی کوئی نہیں لوگو، کسے حدیث اچ نہیں، کسے قرآن اچ نہیں، نبی پاک نے بیان نہیں فرمائی، کلمے ہیں یعنی او دعاواں ہیں لیکن انہوں نے کلمے دا نام دینا، اے پہلا، اے دوسرا، اے تیسرا، اے چوتھا، اے پنجواں، اے چھواں، اے نہ قرآن اچ اے نہ حدیث اچ نہ نبی پاک دے صحابہ بیان کیتی ہے، نہ آپ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام تو بعد آن والے تابعین نے، نہ تبع تابعین نے، نہ محدثین نے، نہ مفسرین نے، اے کسے بیان نہیں کیتی، اے سختی ملہ دی سختی ہے جو کہ سختی جائز نہیں، اللہ دے پیغمبر جڑا دین لے کے آئے وہ آسان دین ہے، تسی مسلمان ہونا چاہتے ہو کلمہ شہادت یاد کرو، اشہد واللہ الہ الا اللہ، ایدہ معنی بھی یاد کرو، ایدہ مفہوم بھی سمجھو، دلوں اس دی تصدیق بھی کرو، زبان نال اقرار بھی کرو، تے عمل کر کے بھی وکھاؤ کہ جڑا اسی کلمہ پڑھنے ہیں اسی یہ دیتے کار بند بھی ہیں، تسی پکے سچے مسلمان ہو، کوئی مولوی تو اڈے دوتے کفر دا فتوہ لگائے آپ کافر ہو سکتا ہے تو انہوں کافر نہیں بنا سکتا، اس کلمے دی دلوں تصدیق کرو، زبان تو اقرار کرو، عمل دے ذریعے دی تصدیق کرو کہ واقعی طور تے، عمل دے ذریعے دا ثبوت کرو کہ واقعی طور تے جڑا اسی کلمہ پڑھ حضرات دی وقار اللہ دے پیغمبر آسانیاں لے کے آئے، آسان دین لے کے آئے، پہلی بنیاد کلمے دی بنیاد، شہادتین دی بنیاد، اس دے اندر بھی کوئی سختی نہیں، اسلام دا دوسرا رکن نماز ہے لوگوں، نبی علیہ السلام نے فرمایا وَإِقَامِ الصَّلَاةِ، اسلام دی دوسری بنیاد دے رکن نماز ہے، نماز ادا کرنی ہے، نماز نو قائم کرنا ہے، نماز دے معاملے دے اندر بھی کوئی سختی اللہ پاک نے اتنی زیادہ نہیں رکھی، بلکہ نبی پاک نے اپنی امت واسطے ضرورت دے مطابق آسانیاں تقسیم کی دیاں نے، اللہ دے پیغمبر نے ضرورت دے مطابق اپنی امت نو ڈھیل دیتی ہے، لوگوں نماز دی ابتدا وضو تو ہوندی ہے، کیونکہ وضو تو بغیر نماز قابل قبول نہیں، لوگوں تو سم وضو کرنا ہے، وضو دے معاملے بھی کوئی سختی نہیں، پانی دے اندر پانی کتنا ہونا چاہیے، صحیح حدیث دے اندر آنا ہے اللہ دے نبی نے ایک مد پانی دے نال وضو کیتا، ایک مد پانی دے نال، ایک مد کنا ہوندہ ہے ادھے کلو نالوں زیادہ تے کلو تو کم ایک مد پانی بندا ہے، تسی آپ حساب لگا لو ادھے لیٹر نالوں زیادہ تے 1 لیٹر تو کم، اتنے کو پانی دے نال نبی پاک نے وضو کیتا ہے، ساڑی تے عادت ہے ماشاءاللہ انہاں کو پانی تے پولیے چیز اساں ضائع کر دینے، اتنا پانی تے نک صاف کرن لگے ہی ضائع ہو جائے، بلکہ اتنا پانی تے مسح کرن لگے ہیں، تھوڑے جے ہاتھ بھگوئے تے پھر جوان مسح کر رہا پوری ترتیب نال اے پھر اپنے کنہ شنانوں او دے دنوں وضو نالوں زیادہ پانی مسح دے وقت ضائع کر دیتا ہے، نبی علیہ السلام نے آسانی کی تھی ہے، ایک مد پانی دے نال وضو کیتا اور پھر آگے بھی آسانی کی تھی، 3 مرتبہ اپنے ہاتھ دھو، 3 مرتبہ کلی کرو، 3 مرتبہ نک صاف کرو، 3 مرتبہ اپنا چہرہ دھو، 3 مرتبہ کونی سمیت اپنے بازو دھو اور مسح کرنے تے مسح دا کیا طریقہ ہے لوگو، یہ 3 انگلیاں اس طرح اپنے ماتھے تو شروع کرو اور اس طرح پیچھے تک لے کے جاؤ، پھر اسی طرح پیچھوں واپس لے کے آؤ، ایک انگلی اپنے کان دے اندر اس طرح ڈالنی ہے، شہادت والی انگلی اپنے کان دے اندر پھیرنی ہے اور انگوٹھے دے نال پیچھوں اس طرح کر دینا ہے، اے مسح مکمل ہو گیا ہے، گردن تے ہاتھ پھیرنا نبی پاک دی حدیث تو ثابت نہیں، آپ دی سنت تو ثابت نہیں، اللہ دے پیغمبر 3 مرتبہ اس طرح اپنے پیر دھوندے سن، وضو مکمل ہو گیا لوگوں، لیکن اگلی آسانی سنو، پانی کم میں یا تس تو کوئی اور مجبوری ہے، تسی 2 مرتبہ اپنے ہاتھ دھونا چاہو، 2 مرتبہ کلی کرنا چاہو، 2 مرتبہ نک صاف کرنا چاہو، 2 مرتبہ چہرہ دھونا چاہو، 2 مرتبہ بازو دھونا چاہو، 2 مرتبہ اپنے پیر دھونا چاہو، تے پھر بھی نبی پاک نے آسانی دیتی ہے، اجازت دیتی ہے، اسی طرح اگر کسے مجبوری تو کسے پانی دی کمی دی وجہ تو یا کوئی اور ضرورت دے پیش نظر تسی 1 مرتبہ اپنے ہاتھ دھو لیندے ہو، 1 مرتبہ کلی کر لیندے ہو، 1 مرتبہ نک صاف کر لیندے ہو صحیح طریقے نال، اور 1 مرتبہ اپنا چہرہ دھو لیندے ہو، اور 1 مرتبہ ہی اپنے بازو دھو لیندے ہو، مسح کرن تو بعد 1 ہی مرتبہ اپنے پاؤں دھو لیندے ہو، تے پھر بھی اللہ دے پیغمبر نے
نے آسانی دیتی ہے تہاڈا وضو ہو جائے گا اللہ سونے وضو تے ہو گیا ہن ذرا غور کر لو اس دین وچ کتنی آسانی ہے پانی نہیں مل رہا سا وضو کرنا تے پھر کی کریے اللہ دے پیغمبر نے فرمایا کوئی پریشانی دی ضرورت نہیں اگر تانوں پانی نہیں مل رہا صاف مٹی والی جگہ تے اپنے دو ہاتھ مارو انہاں دوواں ہتھاں نوں جھاڑ کے صاف چا کرو تے پھر اس طرح اپنے ہتھاں نوں اس طرح مل لو ملن تو بعد اپنے چہرے تے ہاتھ پھیر لو تہاڈا وہ تیمم مکمل اے تیمم وضو دی جگہ تے ہے یعنی تہاڈا وضو مکمل بندہ کہندا ہے میں تے غسل بھی کرنا سی غسل میرے اوتے فرض سی غسل ضروری سی لہذا پانی کوئی نہیں میں غسل کیویں کراں حضرات دی وقار اے ہوئی جڑا میں تیمم دا طریقہ وضو واسطے بیان کیتا اپنے ہاتھ دو زمین تے مارو صاف مٹی تے پھر انہاں نوں جھاڑ کے اپنے ہتھاں تے اس طرح پھیر لو تے پھر اپنے چہرے تے پھیر لو تہاڈا وضو بھی مکمل تہاڈا غسل جنابت بھی مکمل فرضی غسل بھی تہاڈا ہو چکا ہے اگر پانی نہیں مل رہا اے آسانی کی تھی اپنی امت واسطے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے بلکہ ایک حدیث دے اندر آندا ہے نبی پاک دا ایک صحابی انہوں وضو دے تیمم دا تے پتہ سی لیکن او دے تے غسل واجب سی انہیں آکھیا ہن پانی نہیں مل رہا غسل کرنا تے کیویں کریے انہیں اپنی ساری مٹی اپنے چہرے تے ملی ساری مٹی اپنے جسم تے ملی ساری مٹی اپنے پیراں تے پورے جسم تے مٹی مل کے نبی پاک دے سامنے آ گیا اللہ دے نبی پانی نہیں ملیا غسل میرے تے فرض سی میں غسل کر کے آیا کیا ہے صحیح ہے آپ نے فرمایا نہیں جیڑا تیمم دا طریقہ وضو واسطے ہے اوہی تیمم تو غسل واسطے کر لیندا اے تیرا غسل بھی ہو جانا سی وضو بھی ہو جانا سی ہر معاملے چ اللہ دے نبی نے اپنی امت واسطے آسانی کیتی ہے لوگ پھر کیا مقام ہے وضو دے ایک اور مقام تے بھی اللہ دے نبی نے اپنی امت واسطے آسانی کی تھی آپ نے فرمایا لولا ان اشق علی امتی لامرتهم بالسواک من کل صلاۃ یا من کل وضو آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اگر میں اپنی امت واسطے مشکل تے بھاری نہ سمجھدا کہ اے مسواک کرنا تے پھر میں ہر وضو دے نال یا ہر نماز دے نال مسواک کرنا لازم قرار دے دیندا لیکن میرے دل وچ سوچ آئی ہے میرے امتی کتھوں مسواکاں لبدے رہن گے انہاں واسطے مشکل ہوئے گی لہذا میں اپنی امت نوں آسانی دین واسطے اے لازم قرار نہیں دیتی لوگوں سردیاں دا موسم آیا اللہ دے نبی نے پھر بھی تواڈے واسطے آسانی کیتی عام طور تے لوگ سردیاں دے اندر موزے پہندے نے عام طور تے لوگ سردیاں دے اندر جراباں پہندے نے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جے تسی وضو کرن تو پہلے وضو کیتا ہے تے مکمل وضو کرن تو بعد جراباں پہن لیاں نے یا تساں موزے پہن لے نے پھر اگلی وضو تے پھر اگلے وضو تے حتیٰ کہ 5 نمازاں تک 5 وضو 5 نمازاں تک تسی بار بار اپنے موزیاں تے مسح کردے رہو تسی بار بار اپنیاں جراباں تے مسح کردے رہو اے بھی تواڈے واسطے آسانی ہے جراباں اتارن دی ضرورت نہیں موزے اتارن دی ضرورت نہیں کئی بندے کہندے نے نا جی موزیاں دے اوتے مسح کر لینا چاہیے لیکن جراباں تے مسح نہیں کرنا چاہیے سنن ابو داؤد دے اندر روایت موجود ہے نبی علیہ الصلوۃ والسلام دے جراباں دے الفاظ نے کہ اللہ دے پیغمبر نے اپنیاں جراباں تے مسح کیتا لوگ اے بھی آسانی اپنی امت واسطے اللہ دے پیغمبر نے ہر طرح دی آسانی کیتی اپنی امت واسطے محسن بن کے آیا اپنی امت واسطے آسانیاں بانٹنے والے بن کے اللہ دے نبی اپنی امت واسطے پھر تسی وضو کر رہے ہو تساں اپنے سر دے اوتے پگڑی رکھی ہوئی ہے پگڑی رکھی ہوئی ہے ہن تسی پگڑی اتارنا نہیں چاہندے یا سردی دی وجہ تو تساں اپنے سر دے اوتے پگڑی بنی ہوئی ہے اور اتارنا نہیں چاہندے وضو کر رہے ہو صحیح حدیث دے اندر آندے لوگ حوالے دا میں ذمہ دار ہاں نبی پاک نے اپنی پگڑی تو ہی مسح کر لیا پگڑی اتارن دی کوئی ضرورت نہیں تواڈے واسطے آسانی ہے پگڑی تو مسح کر لو تواڈا وضو مکمل ہو جائے گا اور ایک اور بات تے سنو لوگ نبی محترم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی امت واسطے کس طرح آسانی کی تھی وضو مکمل ہو گیا نماز دا وقت ہویا اذان دین دی واری آئی ہے اذان دین واسطے کوئی بڑی عمر دا بندہ ہوئے کوئی درمیانی عمر دا بندہ ہوئے اس طرح دی شکل و صورت ہوئے کوئی ایسی شرط نہیں رکھی بچہ بھی اذان دے سکتا ہے جوان بھی اذان دے سکتا ہے بوڑھا
بزرگ بھی اذان دے سکتا ہے، کوئی انسان بھی اذان دے سکتا ہے، آسانی اپنی امت واسطے۔ اور ایک اور بات، سختی کئی بندے کر دیندے نے، لے بغیر وضو تو اذان آگ چھڑیو، بغیر وضو، کئی بندیاں نے بے جا سختی کی، اچھی بات ہے وضو نال اذان آکھنی اچھی بات، لیکن بغیر وضو تو اذان ہو جاندی ہے۔ جدوں نبی پاک نے سختی کیتی نہیں، مینوں کیڑی ضرورت ہے سختی کرن دی؟ بھئی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے نہیں سختی کیتی، میں کیوں نہ کون نہ سختی کرن والا؟ نبی پاک جنوں اجازت دے دین، میں کون نہ منع کرن والا وی انج نہیں کرنا انج نہیں کرنا۔ اذان وضو نال دیو تے پھر بہتر ہے، اگر وضو تو بغیر بھی دے دو تو پھر بھی ثابت ہے، کوئی حرج نہیں اس کے اندر۔ وضو صرف نماز واسطے شرط ہے، یاد رکھنا لوگو۔ پھر نماز دی واری آئی، ہن غور کرنا لوگو، نماز مسلماناں تے اکیلے فرض نہیں بلکہ جماعت نال فرض ہے، جماعت کروان دی واری ہے۔ جماعت کون کرواوے؟ وڈی عمر دا کوئی بابا سفید داڑھی والا نہیں، ضروری نہیں۔ اللہ دے نبی جماعت کون کرواوے؟ آپ نے فرمایا جماعت تواڈے وچوں او بندہ کرواوے جہدے وچ جنوں سب تو زیادہ قرآن آندا ہوے، یا قرآن وچ برابر ہون، حدیث دا علم سب تو زیادہ ہوے، اس علم وچ بھی برابر ہون، تے جنے ہجرت پہلے کیتی ہوئے، ہجرت کیتی ہوئی ہوئے، اللہ دے نبی اس معاملے وچ بھی برابر ہون۔ تے آپ نے فرمایا چوتھا معاملہ اے وے، پھر اے دیکھا جائے گا ایمان کنے پہلے لے آندا ہے، ایمان پہلے کنے قبول کیتا ہے، یعنی پھر بڑی عمر والا دیکھا جائے گا۔ چھوٹی عمر دا بچہ بھی جماعت کروا سکتا ہے، بزرگ بھی جماعت کروا سکتا ہے۔ صحیح بخاری دے اندر حدیث موجود ہے، جناب عمرو بن سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی دعوت تے ساڈے قبیلے نے اسلام قبول کیتا، میرا کنبہ تے قبیلہ نبی پاک کول حاضر ہویا۔ آپ نے فرمایا تسی نماز قائم کرو تے اذاناں وی دیا کرو۔ جی اللہ دے پیغمبر اسی نماز قائم کران گے، لیکن امام کیوں بنائیے؟ امام کیوں بنائیے؟ ہن امام مقرر کرن دی واری آ گئی، لوگ کہن لگے سب تو زیادہ قرآن کیوں آندا ہے؟ حضرت عمرو بن سلمہ عرض کرن لگے مینوں سب تو زیادہ قرآن آندا ہے، حالانکہ میری عمر 6 او 7 6 سال دی عمر یا 7 سال دی عمر، سب تو زیادہ قرآن مینوں آندا ہے۔ انت امامہم، اے عمرو بن سلمہ تو اج تو بعد انہاں دا امام ہے۔ عمرو نو قرآن اتنا زیادہ کیوں آندا سی؟ خود حضرت عمرو بن سلمہ فرماندے نے میں چھوٹا جہا بچہ سا، میری اماں مینوں بکریاں چران واسطے پہاڑاں تے بھیج دیندی سی، پہاڑاں تو بکریاں چرا کے کنویں تو پانی پلان واسطے آندا سا۔ نبی پاک دے صحابہ سفر کردیاں گزردیاں ہویاں اس کنویں دے اوتے رکدے سن پانی بھرن واسطے۔ نبی پاک دے صحابہ جدوں اس کنویں دے اوتے رکدے سن، اللہ دے نبی دے صحابہ پانی بھرن لگیاں وی قرآن پڑھ رہے ہوندے سن، اللہ دے نبی دے صحابہ چھاں تے بہن لگیاں وی قرآن پڑھ رہے ہوندے سن، نبی پاک دے صحابہ سفر کردیاں وی قرآن پڑھ رہے ہوندے سن۔ میں انہاں کولوں قرآن سندا سا، پانی بھردیاں، سفر کردیاں، آرام کردیاں قرآن سندا سا، او ایتاں مینوں یاد ہو گئیاں، او چھوٹیاں چھوٹیاں سورتاں مینوں یاد ہو گئیاں۔ پھر ساری قوم والے کہن لگے تینوں کتھوں قرآن دا پتہ لگ گیا ہے؟ کلمہ تے اساں ساریاں کٹھے پڑھے ہے۔ کہن لگا میں بکریاں چروندا سا، بکریاں چروندیاں چوندیاں میں قرآن سکھ لیا۔ ساڈے نوجوان کم کردیاں کناں وچ ٹوٹیاں لگیاں نے تے گانے سن رہے نے، ساڈے نوجوان کام کار کردیاں فلماں ویکھ رہے نے، دنیا دے کھیل تے تماشیاں وچ مگن نے۔ نبی دے صحابہ سفر کردیاں ہوئے قرآن پڑھدے سن، دنیا دے کام کار کردے ہوئے قرآن پڑھدے سن۔ اور یاد رکھ لوگو حضرت عمرو بن سلمہ بکریاں چراندیاں قرآن یاد کر لیا، امام بن گئے۔ اس معاملے اندر بھی کوئی سختی نہیں لوگو۔ اچھا کون امامت کرواوے؟ ایک بندہ ہی نبینا ہے، اکھاں تو معلوم ہے کیا کوئی امامت کروا سکتا ہے؟ آپ نے فرمایا جی ہاں کروا سکتا ہے۔ نبی پاک جب مدینے تو باہر جاندے سن، پیچھے عبداللہ ابن ام مکتوم موجود ہوندے سن، جو نبینا صحابی نے اللہ دے نبی انہاں نوں مدینے دا امام بنا کے جاندے سن۔ نبینا بھی امامت کروا سکتا ہے۔ کتنی آسانیاں قائم کیتیاں اللہ دے نبی نے اپنی امت واسطے۔ جگہ کنڈیاں والی ہے یا جگہ بہت گرم ہے، کوئی صاف ستھرائی دا انتظام موجود نہیں، جتی پائی ہوئی ہے بندے نے، جتی صاف ستھری ہوئی ہے، جے ہن بندہ جتی اتارے
تھلے پیر سڑن دا خدشہ ہے، بندہ جتی اتارے تھلے کنڈے لگن دا خطرہ ہے، کیا بندہ جتی نال بھی نماز پڑھ سکتا ہے؟ جی ہاں جتی نال بھی نماز پڑھ سکتا ہے۔ صحیح بخاری دے اندر حدیث موجود ہے، حضرت انس نبی پاک دے خادم 10 سال جنہاں اللہ دے نبی دی خدمت کی تھی، خود بیان کردے نے نبی پاک نے جوتی نال نماز پڑھی ہوئی ہے، نبی پاک نے جوتی نال نماز پڑھائی ہوئی ہے۔ اکثر بندے شدت اختیار کیتی پہ ہون گے جنازے دے موقع تے مولوی صاحب نے لکھو جی اے جوتی نال نماز جنازہ پڑھاتا ہے تے آپ کی کردے نے جوتی لا کے نہ اتے کھلو جاندے نے، اتے کھلو جاندے نے۔ مول صاحب تے فتوی ہے کہ انہیں جوتی نال نماز پڑھاتا ہے، نماز جنازہ پڑھاتا۔ اچھا کئی باری انہوں نے دلیل دیو نا اے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جوتی نال نماز آندے نے تہاڈی جوتی والا نبی پاک دی جوتی ورگی ہے تہاڈی اچھا تیرے پیر نبی پاک دے پیر ورگے نے، پھر اپنے پیر بھی وٹ کے سٹ دے۔ بھئی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث تو جو بات ثابت ہے کوئی انکار نہیں، کوئی سختی دی ضرورت نہیں۔ ایویں جاہل ملہ دی سختی نے لوگاں نو دین تو دور کیتا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث دا حوالہ میرے کول پوچھ سکدے ہو، صحیح بخاری چ دکھا سکنا نبی پاک نے جوتی نال نماز ادا کیتی ہے۔ جوتی صاف ہوئے، جوتی نال گندگی نہ لگی ہوئے، جوتی خراب نہ ہوئے، تسی جوتی نال ہن سویرے کوئی کلینا تے جوتی لے کے نہ تر پوے مسجد، کیونکہ مسجد صفائی دا بھی انتظام ہے، مسجد ستھرائی دا بھی انتظام ہے تے مسجد چھاں دا بھی انتظام ہے، پیر سڑن نہیں لگے۔ اے اس جگہ تے جتھے مجبوری ہوئے کنڈے نے تھلے یا پیر کوئی اس طرح دی کوئی گرم جگہ ہے کہ پیر سڑن دا خدشہ ہے، تسی جتی پا کے نماز پڑھ لو، ایدی نبی پاک نے اجازت دیتی ہے۔ پھر ایک اور مسئلہ آندا ہے لوگو، نماز دے دوران پچھوں کسے بندے نے آ کے سلام لے لیا، پچھوں کسے بندے نے آ کے السلام علیکم، نماز تو بعد آندے نے آج تو بعد ساڈی مسجد نماز پڑھنا بھی ساڈے قریب ہی ہمسایاں دا واقعہ لوگو، ساڈے بزرگ کئی بیٹھے نے انہاں نو نماز پڑھن تو اس لیے روکیا گیا بھی تسی نماز تو بعد بھابی ہو، تسی آ کے نماز دے دوران ہی آکھدے ہو السلام علیکم السلام علیکم، تسی نماز دے دوران لوگو یہ بھی کوئی شدت نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ نماز دے دوران آ کے سلام لیندے سن، اللہ دے نبی زبان نال بول کے جواب نہیں سن دیندے، بلکہ نبی پاک دے سلام دے جواب دین دا نماز دی حالت کیا طریقہ ہے میں ہر حدیث دے حوالے دا ذمہ دار انشاءاللہ کوئی بزرگ کوئی بھائی میں جمعے تو بعد پوچھ سکتا ہے قاری صاحب حوالہ دیو، میں انشاءاللہ حوالہ دیاں گا، حدیث وچوں حوالہ کسے اپنے مولوی دی بات نہیں دساں گا، کسے اپنے مفتی دی بات نہیں دساں گا، سونے مصطفیٰ دی حدیث دے آپ دا فرمان سناواں گا، نبی پاک دا سلام دا جواب دین دا نماز دے حالت دے اندر کیا طریقہ سی۔ جو ہی کوئی بندہ کے کہندا سی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، تین کیوں نو مل گئیاں نے، ہن بندہ نماز پڑھ رہا ہے اے بھی جواب دے تینوں ہی تین کیوں ملن، لیکن زبان نال نہیں بولنا بلکہ ہاتھ دے اشارے نال کر دینا، انگل دے اشارے نال کر دینا، تہاڈا سلام دا جواب ہو گیا، تہاڈا سلام دا جواب ہو گیا، تین نیکیاں اللہ دی طرفوں تانوں مل گئیاں۔ نبی پاک نے آسانیاں کیتیاں اپنی امت واسطے۔ پھر کئی مرتبہ کئی بندے اتنی شدت اختیار کرن گے کہن لگے انہیں سنتا ہی نہیں پڑھیاں، انہیں نفل ہی نہیں پڑھے لہذا نماز ہی کو نہیں، نماز ہی کو نہیں۔ کئی بندے ہن تسی ویکھو کئی بندے یقین منو ساڈے علاقے چونکہ اے جہالت یا اے چیزاں بہت زیادہ نے، لوگ آندے نے 17 رکعتاں کیویں پڑھوں، نہیں پڑھیاں قاری صاحب تکے ودے ہونے 17 مولوی آدھے 17 پڑھسیں تے تیری نماز ہے، 17 تو بغیر نماز نہیں۔ اور یاد رکھو یہ کسی مسلک دے ٹچ نہیں، جیڑے اہل سنت دیوبند بریلوی مسلک دے پڑھے لکھے علماء نے نا وہ نہیں سختی نہیں کر دے، اے جاہل مولوی سختی کر دے بس 17 پڑھسیں تا نماز ہے نہیں تا نماز نہیں، وہ آدھے بھائی میں ٹھیک ہاں ایویں ٹھیک ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کو ایک بندہ آیا، لوگ اللہ دے پیغمبر نو آ کے عرض کی تھی اللہ دے نبی مینوں دسو میں اللہ دی جنت دے قریب ہونا چاہنا، جہنم تو دور ہونا چاہنا، کی کرنا پے گا؟ سنو لوگو نبی پاک دی حدیث، آپ نے فرمایا 5 فرضی نمازاں پڑھنیاں نے، اللہ دے نبی پڑھاں گا، رمضان دے روزے رکھنے نے، یا رسول اللہ رکھاں گا، آپ نے فرمایا زکوٰۃ بھی دینی ہے، جی اللہ دے پیغمبر دیاں گا۔ ذرا غور سنیا جے آکھن لگا اللہ دے نبی لا ازید ولا انقص، جڑیاں 5 فرضی نمازاں تساں دسیاں نے اوہی پڑھاں گا، نفلی میرے کول نہیں جے پڑھیاں جانیاں، جڑے روزے تساں دسے نے اوہی روزے رکھاں گا، اس تو علاوہ روزے میرے کول نہیں رکھے جانے، جڑی زکوٰۃ فرضی طور تے ہے
وہ ادا کرانگا، اس تو علاوہ میرے کو ادا نہیں ہونی۔ نبی پاک دا صحابی گیا، آپ نے فرمایا میرے صحابہ کسے بندے نے اللہ دی زمین تے کسے کامیاب انسان نو دیکھنا ہوئے تے انہوں دیکھ لو۔ ایک حدیث دے الفاظ نے میرے صحابہ کسے بندے نے اللہ دی زمین تے کسے جنتی بندے نو دیکھنا ہوئے تے انہوں دیکھ لو۔ فرضی نماز ادا کرنے والا بھی اللہ دی جنت جائے گا۔ کسے بندے نے اگر صبح دے 2 فرض پڑھے نے تے 2 سنتاں ادا کیتیاں نے تے کافی نے لوگو۔ اگر کسے بندے نے ظہر دی 4 فرض ادا کیتے نے تو کافی نے لوگو۔ کسے بندے نے عصر دے 4 فرض ادا کیتے نے کافی نے لوگو۔ کسے بندے نے مغرب دیاں 3 رکعت فرض پڑھے نے تو کافی نے لوگو۔ اور کسے بندے نے عشاء دے 4 فرض پڑھے نے کافی نے لوگو۔ یہ ٹوٹل 17 رکعتاں فرض بننیاں نے، 2 صبح دے فرض، 4 ظہر دے فرض، 4 عصر دے فرض، 3 مغرب دے فرض اور 4 عشاء دے فرض۔ یہ 17 رکعتاں بننیاں نے۔ اگر کوئی اتنیاں رکعتاں پڑھ لیندا ہے کافی نے، کسے تے فتویٰ نہیں لگایا جا سکتا۔ لیکن اتھوں میں گزارش کراں گا، کم کار چھوڑ کے آندے ہو، اپنے مصروفیت چھوڑ کے آندے ہو، دکان چھڈ کے آندے ہو تے سنتاں بھی پڑھ لیا کرو۔ نبی پاک نے فرمایا جڑا بندہ ایک دن تے ایک رات دے اندر 12 رکعت نماز ادا کرے گا، 12 رکعت نفل نماز ادا کرے گا، کل قیامت والے دن اللہ پاک جنت دے اندر انہوں ایک محل عطا فرمائے گا۔ نبی پاک دی گھر والی غالباً ماں جی ام سلمہ رضی اللہ عنہ فرماندیاں نے جدوں میں نبی پاک کو یہ حدیث سنی میں پوری زندگی دے اندر کدی بھی یہ 12 رکعتاں نہیں چھوڑیاں۔ کیڑیاں 12 رکعتاں؟ 2 فجر تو پہلے دیاں سنتاں، 4 ظہر تو پہلے دیاں سنتاں، 4 ظہر دی نماز فرضاں تو بعد دیاں 2 سنتاں، اے ٹوٹل 8 ہو گئیاں۔ تے پھر 2 مغرب تو بعد دیاں سنتاں، اے 10 ہو گئیاں۔ تے پھر 2 عشاء تو بعد دیاں سنتاں، اے 12 رکعت ہو گئیاں۔ جڑا بندہ فرض دیاں 17 فرض اور 12 رکعتاں اے پڑھدا رہے وہ بندہ بڑا خوش نصیب انسان ہے لوگو۔ لیکن عشاء دیاں 17 پوریاں کرانیاں نبی پاک تو ثابت نہیں لوگو، اللہ دے پیغمبر دی سنت تو ثابت نہیں، لہذا سختی نہیں کرنی چاہیے، کسے بندے دے اوتے اتنی شدت نہیں کرنی چاہیے۔ اگر کوئی بندہ فرض ادا کر کے بھی چلا گیا تو پھر بھی اللہ پاک انہوں معاف فرمائے گا۔ رہی وتر دی بات، اے وتر جڑا ہے اے عشاء دی نماز دا حصہ نہیں بلکہ تے صبح دی نماز تو پہلے دی نماز ہے۔ وتر ایک علیحدہ نماز ہے۔ آپ نے اپنی امت دی آسانی واسطے وتر نماز نو عشاء دے نال پڑھن دی اجازت دے دیتی ہے، کتے میری امت دے لوگاں دی وتر والی نماز رہ نہ جائے۔ اللہ دے پیغمبر نے کیونکہ وتر والی نماز کدی بھی اپنی زندگی وچ نہیں چھوڑی، سفر وچ بھی نہیں چھوڑی، حضر وچ بھی نہیں چھوڑی، بیماری اندر بھی نہیں چھوڑی، خوشی غمی کسے موقع تے نہیں چھوڑی۔ وتر 1 بھی پڑھ سکدے ہو، وتر 3 بھی پڑھ سکدے ہو، وتر 5 بھی پڑھ سکدے ہو، وتر 7 بھی پڑھ سکدے ہو، وتر 9 بھی پڑھ سکدے ہو۔ وتر میں نہ تاک نماز یعنی وتر حقیقت وچ 1 ہے، 3 پڑھو گے تے 2 نفل 1 وتر، 5 پڑھو گے 4 نفل 1 وتر، 7 پڑھو گے 6 نفل 1 وتر، جے 9 پڑھو گے 8 رکعت نفل 1 وتر۔ یہ سب کچھ نبی پاک دی حدیث تو ثابت ہے اور انشاءاللہ میں حوالے دا ذمہ دار ہوں۔ پھر ایک اور مقام تے اسی سختی کرنے ہاں، وہ سختی کیا ہے بھئی صبح دیاں جڑیاں سنتاں نے نا وہ فجر دی نماز تو پہلے پڑھنیاں ضروری نے، بھاویں جماعت راندھی رہ ونجے فجر دیاں سنتاں نماز تو پہلے ہی پڑھنی۔ اے مولویاں دی سختی ہے، اے کوئی سختی نہیں۔ حضرت نبی پاک دے صحابی حضرت قیس بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیں میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال ہی آیا، اللہ دے نبی مصلی تے کھڑے ہو گئے، نبی پاک نے فجر دی نماز پڑھائی، جو ہی اللہ دے نبی نے فجر دی نماز پڑھائی ہے نا، فجر دی نماز نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مکمل کی تھی تے فجر دی نماز جو ہی مکمل ہوئی نبی پاک اپنے گھر نو جان لگے تے میں مسجد چینا نماز تو بعد ہی 2 رکعت نماز شروع کی تھی۔ آندے نے جو ہی میں نماز تو بعد نماز شروع کی تھی نبی علیہ السلام نے شروع کرن تو پہلے ہی فرمایا اے قیس اے فجر دیاں 2 نمازاں پڑھن لگا، ایک نماز تے تو ساڈے نال پڑھ لئی اے دوسری کیڑی نماز پڑھنا لگا؟ آکھن لگے اللہ دے نبی میریاں سنتاں رہ گئیاں سن، اج میں گھر نہیں پڑھ سکیا اس لئی میں فجر دیاں سنتاں فجر تو بعد پڑھن لگا۔ نبی علیہ السلام نے فرمایا پھر کوئی حرج نہیں، لہٰذا فجر دی نماز دیاں سنتاں فجر دے فرضاں تو بعد بھی ادا ہو سکدیاں نے۔ نبی پاک دی سنت تو ثابت ہے، آپ دی حدیث تو ثابت ہے، ایڈی سختی نہیں کرنی چاہیے۔ بندے ادھروں آندے نے نسدے نسدے دوڑ کے ادھروں فرضی نماز کھڑی ہو وہ اپنی نفل نماز سنتا نہیں تھی کھڑا۔ اوے فرضی دے ہوندے نفل نہیں ہوندی،
فرضی رہندی ہوئے، فرضی نماز ہو رہی ہوئے، نفل اپنی نہیں تھی. فرض بہتا اہم ہوندہ ہے. اپنی سوچ تے اپنے ذہن نال دسو فرض بہتا اہم ہے یا نفل بہتی اہم ہے؟ بولو. تے فرض ادا کر. پھر آندے نے جی جے تو ہن فرض جماعت نال ادا کر لے تے پھر جڑیاں فجر دیاں سنتاں نے نا اے تو سورج نکلن تو بعد پڑھی. اے سختی نبی پاک کو نہیں کیتی. اے اللہ دے نبی دی سختی، اے مولویاں دی سختی ہے. اللہ کو نبی پاک نے فرمایا نماز تو بعد پڑھ لے، کوئی حرج نہیں، اجازت ہے تینوں نماز تو بعد انہاں لوگوں نے پڑھن دیو تاکہ اپنے گھر جان کم کار کرن. اللہ دے نبی نے سختی نہیں کیتی. کیڑا مسئلہ بیان کرن، ڈھیر سارے نماز دے مسائل اس موضوع دے اوتے 4 جمعے ہی پڑھائے جا سکدے نے، لیکن مختصر کریے. اللہ دے نبی ایک عورت ہے، عورت دی مجبوری ہے، ادھروں نماز دا ٹائم ہے، ادھروں بچہ رو رہا ہے، کی کرے عورت؟ میرا نبی آسانیاں لے کے آیا لوگو، میرا نبی سختیاں لے کے نہیں آیا، سہولتاں لے کے آیا. لوگ کوئی دین تے عمل کرن والا ہوئے تے صحیح، کوئی میرے نبی دے طریقے تے چلن والا ہوئے تے صحیح. اللہ دے پیغمبر نے اپنی امت نو مجبور نہیں کیتا. اللہ دے پیغمبر نے اپنی امت دے سختیاں نہیں کیتیاں. میرے نبی محسن انسانیت بن کے آئے، رحمت للعالمین بن کے آئے. اللہ دے پیغمبر ایک عورت نماز پڑھنا چاہتی ہے، بچہ رو رہے، کی کرے؟ آپ نے فرمایا بچے نو اٹھا کے نماز پڑھ لے، نماز بھی ہو جائے گی، بچہ بھی کھیل لے گا. امام ایک بندہ مجبوری ادھروں بچہ رون لگ پیا، مسجد وچ بندہ آ رہا نماز پڑھن، ادھروں بچہ رون لگ پیا. بچے دا پیار بھی ہے، بچے دا رونا بھی باپ کو ویکھیا نہیں جاندا. ادھروں نماز بھی ہے، کوئی مسئلہ نہیں. اپنے بچے نو سینے نال لا تے قیام کر، اپنے بچے نو سینے نال لا تے رکوع کر، اپنے بچے نو سیٹ تے بٹھا تے سجدے ادا کر، پھر قیام دے وقت سینے نال لا. اے آسانی نبی پاک نے اپنی امت واسطے کیتی ہے. لوگو کوئی سختی نہیں دین دے اندر، کوئی مجبوری نہیں دین دے اندر، کسے قسم دی کوئی شدت نہیں دین دے اندر. دین تے بڑی آسانی والا دین ہے. اللہ دے نبی نے اپنی امت واسطے آسانیاں کیتیاں نے. اللہ دے پیغمبر بندہ مسافر ہے، مجبوری ہے، گڈی نکل جائے گی، کی کرے؟ اللہ دے پیغمبر دی حدیث تو تعلیم ملدی ہے، زور دی نماز چھڈ دے، کوئی مسئلہ نہیں. عصر دی نماز نال ادا کری، جمع کر لے ظہر تے عصر، برابر پورا ثواب ملے گا. اللہ دے نبی ایک بندہ سفر کرنا چاہتا ہے تے سفر دے اندر او دی مجبوری ہے ظہر ٹائم ادا کر لوے، لیکن عصر دے وقت او سواری ہے جائے گا، کی کرے؟ کوئی مسئلہ نہیں. ظہر دے نال ہی عصر نو ادا کر لے، پورا ثواب ملے گا. مغرب نال عشاء نو ادا کر لے، عشاء دے نال مغرب نو ادا کر لے، پورا ثواب ملے گا. میری امت واسطے کوئی مشکل نہیں. ایک بندہ مریض ہے، بیماری دی وجہ تو بار بار وضو ختم ہو جاندا ہے، مجبور تے پریشان ہے تے کی کرے؟ ظہر دے نال عصر یا عصر دے نال ظہر دوواں نمازاں نو جمع کر کے پڑھ لوے، عشاء دے نال مغرب یا مغرب دے نال عشاء دوواں نمازاں نو جمع کر کے پڑھ لوے. تھکاوٹ ہوئی ہے، روزانہ دی روٹین نہیں بنانی، کدی کدی انج ہو گیا، تھکاوٹ ہو گئی ہے، پریشانی دی بات ہے، کوئی مسئلہ نہیں. بندیا سونا چاہنا ہے، تیری نیند تو بے آرام تے نہیں کرنا، تینوں بے سکون تے نہیں کرنا. دوویں نمازاں جمع کر، اے نبی دیاں آسانیاں، اے نبی دا اپنی امت دے احسان. دوویں نمازاں جمع کر، اللہ پاک تینوں ثواب تے اجر عطا فرما دے گا. میرے نبی دی کتنی بڑی آسانی. رات دے وقت تہجد دی نیت کر کے ستا ہے، صبح تہجد دی نماز ادا کراں گا، لیکن اٹھ نہیں سکیا، بیدار نہیں ہو سکیا، تھکاوٹ دی وجہ تو. کوئی مسئلہ نہیں. نبی پاک نے فرمایا اللہ تہجد دی نماز دا نیت دی ثواب عطا فرما دے گا. اے میری میرے نبی دی امت دے آسانی لوگو. اللہ دے نبی اپنی امت دے شفقت فرما کے گئے لوگو. پھر ایک اور مسئلہ ہے، یا رسول اللہ بارش آ رہی ہے، بارش دی وجہ تو گھروں باہر جاوے بندہ گر سکتا ہے، چکڑ دی وجہ تو کپڑے خراب ہو سکتے ہیں، کوئی پریشانی بن سکتی ہے. اللہ دے نبی نے فرمایا پریشان ہونے دی کوئی ضرورت نہیں. مؤذن نو آرڈر جاری کیتا، بارش ہو رہی ہوئے، حی علی الصلاۃ حی علی الفلاح کہن دی بجائے ہر الا صلو فی الرحال، الا صلو فی الرحال اعلان کر دیں. مسجد چون دی کوئی ضرورت نہیں، اج اپنے گھراں وچ نماز پڑھ لو، اللہ تانوں پورے دے پورا اجر عطا فرمائے گا، اللہ تانوں پورے دا پورا ثواب عطا فرمائے گا. اے میرے امت میرے نبی دی اپنی امت واسطے آسانیاں نے لوگو. میرے نبی نے اپنی امت واسطے آسانی کی تھی. اللہ دے نبی میں بیمار ہاں، میں کھڑا ہو کے نماز نہیں پڑھ سکتا، بندیا پریشانی کی کوئی ضرورت نہیں، صلی قائدن بہ کے نماز پڑھ، اللہ پورا ثواب عطا فرمائے گا.
یا رسول اللہ میں اتنا بیمار ہوں میں بیٹھ بھی نہیں سکتا. اللہ دے نبی نے فرمایا کوئی پریشانی کی ضرورت نہیں, سلے جنبن سو کے نماز پڑھ لے, لیٹ کے نماز پڑھ لے, سجے پاس سیدھے پاسے منہ کر, قبلہ رخ منہ کر تے نماز پڑھ لے, اللہ پاک پورے دا پورا اجر عطا فرمائے گا. یا رسول اللہ میں سفر جاؤں مینوں پتہ ہی نہیں قبلہ کدھر ہے, مینوں پتہ ہی نہیں کدھر منہ کر کے نماز پڑھنی ہے تے دسن والا ہی کوئی نہیں کدھر منہ کر کے نماز پڑھا. اللہ دے نبی جڑا دین لے کے آئے اس دین دی تعلیم ہے, جدھر مرضی دل رکھی منہ کر کے نماز پڑھ لے اللہ نماز دا پورا اجر عطا فرما دے گا. اللہ دے نبی ایک عورت حائضہ عورت ماہانہ او دے ایام مخصوصہ نے او دی مجبوری ہے نماز ادا نہیں کر دی. 5 دن 7 دن 10 دن جتنے دن نے دی ایام مخصوصہ نے اتنے دن نماز ادا نہ کرے نماز دی معافی ہے. نبی اپنی امت واسطے مشکل بن کے نہیں آیا. لوگو اے دین تواڈے واسطے مصیبت نہیں بلکہ دین تے ساڈے واسطے رحمت ہے, دین ساڈے واسطے آسان ہے. اللہ دے نبی پتراں نال بڑا پیار ہوندا ہے بندیاں نو, اپنے بچیاں نال بڑا پیار ہوندا ہے بندیاں نو. بیٹے نو اٹھایا ہوئے پتر نو اٹھایا ہوئے, چھوٹے معصوم بال دودھ پیندے بیٹے نو اٹھایا ہوئے تے پیشاب کر دے کی کرنے, پورے کپڑے دھون دی ضرورت نہیں, پانی لے تے چھٹے مار تے پڑھ نماز, اللہ پورا اجر عطا فرمائے گا, اللہ پورا ثواب عطا فرمائے گا. لوگو اللہ دے نبی اپنی امت دے لوگاں واسطے اتنی آسانیاں لے کے آئے. ایک بندہ نبی پاک کو لایا, یا رسول اللہ سی مزدور لوگ کم کار کر کے آنے ہیں, شام دے وقت تھکاوٹ ہوندی ہے, تساں جڑا امام بنایا معاذ بن جبل لمبی نماز پڑھاندا ہے ساڈے کولوں کھلوتا نہیں جاندا. آپ نے معاذ نو بلایا, آپ نے فرمایا معاذ کیا تینوں چھوٹیاں سورتاں نہیں آندیاں, کیا تینوں قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس کیا تینوں یہ سورتاں نہیں آندیاں, اے سورتاں پڑھیا کر میری امت دے لوگاں واسطے مشکل نہ بنایا. محسن پیغمبر اتنے احسان کرن والے پیغمبر, اتنے تواڈے تے میرے نال پیار کرن والے پیغمبر حضرات دی وقار. اللہ دے نبی عید دا دن بھی آ گیا, جمعے دا دن بھی آ گیا, ہن عید پڑھ کے گئے ہو پھر جمعے لئی آ جائیے, اساں عید بھی دی خوشی تے گزارنی ہے. نبی علیہ السلام نے فرمایا جے تساں عید پڑھی ہے اسے دن جمعہ آ گیا, کوئی ضرورت نہیں جمعہ پڑھن دی, جمعے دی تنوں معافی ہے, عید دا خطبہ تساں سن لیا یہ کافی ہو گیا, ظہر دی نماز ادا کرو, عید دا بھی ثواب تے جمعے دا بھی ثواب, آسانی لے کے اللہ دے نبی اپنی امت واسطے لوگ. اللہ دے نبی خطرے دی حالت جنگ دی حالت, ادھروں نماز فرض ہے ادھروں جان جاندی ہے, کیا کریے بندیا 4 دی جگہ تے 3 پڑھ لے, 3 دی جگہ تے 2 پڑھ لے, 2 دی جگہ تے 1 پڑھ لے, جے 1 بھی نہیں پڑھ سکتا ڈگدیاں سجدہ تو کر لے, اللہ پوری نماز دا ثواب عطا فرمائے گا. امت واسطے آسانی کی تھی اللہ دے نبی نے. اللہ دے نبی سفر دیاں تھکاوٹاں بھی ہوندیاں نے, اللہ دے پیغمبر نے فرمایا سنتاں تینوں معاف نفل تینوں معاف, اور اگلی گل سن 4 فرضاں وچوں 2 فرض پڑھ اللہ پوری اس نماز دا ثواب عطا فرمائے گا. اللہ دے نبی اپنی امت واسطے آسانیاں لے کے آئے, سختیاں لے کے نہیں آئے, بلکہ میں نماز تو بعد فوری طور تے زکات دی بات کرن لوگو. زکات ہر کسے تے فرض نہیں, 7.5 تولے سونا ہوئے گا, 7.5 تولے سونا ہوئے گا تے پورا سال گزرے گا, 52 تولے چاندی ہوئے گی تے پورا سال گزرے گا, تے پھر زکات دیو گے. زکات دین دی واری آئی ہے. اللہ دے نبی ایک عورت زکات دینا چاہتی ہے, او دا خاوند غریب ہے, گھر والیاں وچوں پیچھوں سونا والا سارا ملے ہے, سال ہو گیا سونے دی زکات دینا چاہتی ہے, یا پچھلے گھر وچوں جائیداد ملی ہے اس جائیداد وچوں صدقہ کرنا چاہتی ہے. اللہ دے نبی او دا خاوند غریب ہے, او کیا کرے کنوں دے وے صدقہ. اللہ دے نبی نے فرمایا اپنے خامن نو صدقہ دے دے وے, اللہ پورے دا پورا اجر عطا فرمائے گا. دین کتنا آسان لوگو. حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ دی بیوی ہے جنہاں دا نام سیدہ زینب ہے. اللہ دے نبی دا خطبہ سنیا, نبی پاک نے خطبے دے اندر صدقے دی تعلیم دیتی. اللہ دے پیغمبر دی صحابیہ اپنے گھر گئی, اپنے گھر والے نال مشورہ کیتا, میں صدقہ کرنا چاہندی ہاں اللہ دے راستے وچ کی کراں. عبداللہ ابن مسعود کہن لگے
صدقہ کر لیکن غریب میں بھی ہوں مینوں دے دے میرے کاروباری حالات ٹھیک نہیں کہن لگی تہانوں کیوں دیاں میں کسی اور غریب نوں دیاں گی بھلا خامد نوں بھی بیوی صدقہ دے سکتی ہے حضرت عبداللہ ابن مسعود کہن لگے جی دے سکتی ہے آندی ہے میں نبی پاک کو پوچھاں گی اللہ دے پیغمبر کو لائی یا رسول اللہ عبداللہ ابن مسعود انج کہندا ہے کہ صدقہ مینوں دے دے کیا میں اپنے خامد نوں صدقہ دے سکتی ہوں آپ نے فرمایا ثواب ہے اپنے خامد نوں صدقہ دے لوگوں میرے نبی آسانی والا دین لے کے آئے بارشی پانی دے نال تہاڈی فصل ہوئی ہے 10واں حصہ اللہ دے راستے وچ دیو لیکن تساں مل دا پانی لایا بارش دا پانی تانوں نہیں ملیا مل دا پانی لایا 10 کیا 19 حصے تہاڈے 20واں حصہ اللہ دے راستے وچ دیو اللہ دے نبی آسانیاں لے کے اپنی امت واسطے حج دا موقع آیا اللہ دے نبی کوئی بندہ بزرگ حج تے جا نہیں سکدا کی کرے وہی اپنی معذوری دی وجہ تو حج بھی فرض ہو چکا ہے آپ نے فرمایا کوئی ضرورت نہیں جان دی کسی اور بندے نو حج تے بھیج دے اللہ پاک انہوں بھی حج دا ثواب دے گا اللہ انہوں بھی حج دا ثواب دے گا کسی دے والد تے حج فرض ہو چکا سی وہ حج نہیں کر سکیا ہن فوت ہو گیا کل فرض دے بارے اللہ پاک نے پوچھنا تینوں میں دولت دیتی سی لیکن تو حج کیوں نہیں سی کیتا حج تیرے اوتے فرض سی اللہ دے نبی نے پتراں نو اجازت دے دیتی اللہ دے نبی نے دھیاں نو اجازت دے دیتی پتر حج کرے دھی حج کرے یا کسی اور نو حج کروا دین اللہ پاک دا فرض ادا فرما دے گا میرے نبی ہر معاملے چ آسانیاں لے کے آؤ لوگ اسلام دا 5واں رکن کیا ہے رمضان دے روزے سفر چو تے روزے معاف گنتی کر لو بعد وچ رکھ لیا جے بیمار ہو تے فرضی روزے معاف گنتی کر لو پورے سال دے 11 مہینے چو کسے دن بھی رکھ لیا جے پکے پکے بیمار ہو صحت دا کوئی پتہ نہیں کئی سال تو بیمار ہے کوئی مسئلہ نہیں ہو بندیاں دائمی بیمار ہے روزے نہ رکھ فدیہ دے دے کسے نو روزیاں دے بدلے اللہ پاک پورے دا پورا اجر عطا فرمائے گا جے روزے دے اندر کسے قسم دی کوئی کمی کوتاہی ہو گئی نبی پاک دے کول ایک صحابی آیا اللہ دے محبوب پیغمبر یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میں روزے دی حالت دے اندر اپنی بیوی دے حقوق ادا کیتے حقوق زوجیت ادا کیتے اللہ دے نبی میرے کو غلطی ہو گئی ہے حدیث دے الفاظ نے خود کہہ رہا سی ہلاک تو میں ہلاک ہو گیا میں تباہ ہو گیا آپ نے فرمایا کیڑی ہلاکت دی گل اللہ دے نبی یہ غلطی ہو گئی ہے آپ نے فرمایا ایک غلام آزاد کر دے کہنے لگا اللہ دے نبی طاقت کوئی نہیں غلام آزاد کرن دی آپ نے فرمایا چینج کر 2 مہینے دے روزے رکھ اللہ دے نبی یہ بھی نہیں رکھ سکتا آپ نے فرمایا چینج کر 60 مسکیناں نو کھانا کھوا دے 60 مسکیناں دی خدمت کر کہنے لگا اللہ دے نبی اتنی طاقت بھی کوئی نہیں آپ نے فرمایا چلو کوئی مسئلہ نہیں تھوڑی دیر گزری لوگوں کھجوراں دا ٹوکرا آیا اللہ دے نبی دے سامنے نبی علیہ السلام نے فرمایا وہ سائل کتھے وے اللہ دے نبی میں تے بیٹھا ہویا مینوں سوال دا جواب ملے گا تے گھر جاواں گا آپ نے فرمایا ٹوکرا پھڑ تے اپنے محلے دے یتیماں مسکیناں غریب لوگاں تقسیم کر دے اللہ تیرا گناہ معاف کر دے گا سنو لوگوں میرے نبی کتنے مہربان بن کے آئے کتنے آسانیاں دین واسطے بن کے اللہ دے نبی تشریف لے کے آئے کہنے لگا اللہ دے نبی محلے چوں میرے تو ود غریب ہی کوئی نہیں سب تو زیادہ غریب میں ہاں حدیث دے الفاظ نے نبی پاک اتنا مسکرائے نبی پاک دے دندان مبارک حتیٰ کہ اپنی دیاں داڑھاں مبارکاں نبی پاک دیاں ظاہر ہو گئیاں مسکرا کے نبی پاک نے فرمایا جا خود کھا تے اپنے بچیاں نو کھوا اللہ پاک تیرا گناہ معاف کر دے گا اللہ تیری غلطی معاف کر دے گا لوگوں میرے نبی اپنی امت واسطے آسانیاں منڈن والے آئے میرے نبی اپنی امت واسطے رحیم بن کے آئے میرے نبی اپنی امت دے واسطے ہر موقع تے آسانیاں دتیاں نے آسانیاں بنڈو اپنی لوگاں دے اندر اپنے بھیراواں دے اندر اپنے رشتہ داراں دے اندر دین دے معاملے او شدت تے او سختی اختیار نہ کرو جڑی اللہ دے پیغمبر نے اختیار نہیں کیتی اوے مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں آؤ اج ذکر حبیب کریے اپنا بلندی تے نصیب کریے اپنا بلندی تے نصیب کریے جنتاں نو جان لئی جنتاں نو جان لئی او راواں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل
گئیاں، اے کملی والا آیا تے بہاراں مل گئیاں، آقا تے درود تے سلام پڑھیے، ہر گھڑی ہر صبح شام پڑھیے، ہر گھڑی ہر صبح شام پڑھیے، پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں، پڑھیا درود تے شفاواں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں، مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ مکدی مکاؤ، نبی پاک کو ایک بندہ آیا، اللہ دے نبی میں کلمہ پڑھنا چاہنا، مسلمان ہونا چاہنا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اپنا سجا ہاتھ اگے کر، بیعت کر میرے ہاتھ دے اوتے، مسلمان ہو جا۔ کہنے لگا اپنا ہاتھ پیچھے کر لیا، کہنے لگا اللہ دے نبی ایک شرط ہے، آپ نے فرمایا 10۔ کہنے لگا انی زندگی گزاری ہے، بڈھا ہویا بیٹھا، زندگی دے بڑے گناہ کیتے نے، شرط ہے وے کہ میری زندگی دے پچھلے گناہ معاف ہون گے تے پھر میں اسلام قبول کراں گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کیا فرمایا؟ پڑھو حدیث کے اندر، آپ نے فرمایا اما علمتا، کیا تو یہ نہیں جاندا ان الاسلام یہدم ما کان قبلہ، بندہ اسلام قبول کرے اللہ زندگی دے سارے گناہ معاف کر دیندا ہے، اللہ زندگی دے پچھلے اوے توبہ کرو، توبہ دے نال زندگی دے سارے گناہ نیکیاں چلنا تبدیل فرما دے گا۔ میرے نبی اپنی امت واسطے آسانیاں لے کے آئے۔ پہلی امت دے لوگاں دے جسم دے اوتے پیشاب دا چھیٹا اگر کپڑے تے لگ جاندا، کپڑا وڈنا پیندا سی، جسم تے لگ جاندا، جسم کھرچنا پیندا سی۔ پہلی امت دے لوگاں کول گناہ ہوندا سی، کئی مرتبہ انہاں نوں گناہ دی سزا قرآن چلا آندا ہے فتوبوا الی باریکم فاقتلوا انفسکم، جے توبہ کرنا چاہندے ہو ایک دوسرے نوں ذبح کرو، پیو پتراں نوں، پتر پیو نوں ایک دوسرے نوں ذبح کر دیو تاں تہاڈی توبہ قبول کراں گا۔ میں قربان جاواں اپنے پیغمبر تو، نبی پاک آئے توبہ واسطے ذبح کرنا اپنے آپ نوں ضروری نہیں، توبہ واسطے کوئی وڈے وڈے او طریقے کرنا ضروری نہیں، دلوں شرمندہ ہو تے اللہ کولوں معافی منگ، اللہ 70-80 سال دے گناہ نیکیاں تبدیل فرما دے گا۔ اے میرے نبی دی رحمت ہے، اللہ دے نبی آئے دھیاں نوں زندہ درگور کر دیتا جاندا سی، اللہ دے نبی دھیاں واسطے آسانیاں تقسیم کیتیاں کہ دھیاں نوں وراثت دا وارث بنایا۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم تو پہلے عورت جڑی ایام مخصوصہ چلدی سی او دے نال کوئی کھانا نہیں سی کھاندا، جڑے برتن نوں ہاتھ لا دے او دیندے سن، او دے نال کوئی چار پئی تے نہیں سی بیٹھدا، او دے نال کوئی دسترخوان تے نہیں سی بیٹھدا۔ اللہ دے نبی آئے اس نوں گھر دی اپنے بچیاں دی سربراہ یعنی مسئول بنا دیتا، او دے کول پوچھ گچھ ہونی ہے بچیاں دے بارے۔ اللہ دے نبی نے گھر دی بڑی بنا دیتا، اے خواتین نوں حقوق دیتے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد دے نال سانو بہاراں ملیاں نے، رونقاں ملیاں نے، تو حق بندا ہے اس نبی دا احسان ہے ساڈے تے جس نبی نے ساڈی خاطر اتنیاں آسانیاں کیتیاں نے۔ اسی اپنے نبی دے حکم نو من کے اپنے نبی دی تابعداری تے فرما برداری کریے۔ اس موضوع نو اگلے جمعے انشاءاللہ مزید بیان کراں گا۔ اللہ تو دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمد